اے سردار جی میرے پتر نال رج کے پیار کریا دے، سردار جی میرے بیٹے نال رج کے محبت کریا دے۔ اونوں کبھی اے سردار عبدالمطلب جی اج دے بعد محمد نو باپ والا پیار بھی تسی دینا تے ماں آمنہ والا پیار بھی تسی دینا۔ صلی اللہ ماں کی دعا کر دیئے ماں دی عمر تیری وچ برکت ہووے، کہو سبحان اللہ۔ ساڑیاں ماں بھی دعا منگ دیا نے نا، میرے مصطفیٰ دی ماں بھی دعا کر رہی ہے، عمر تیری وچ برکت ہووے، بہت دعا فرمائی، اکھیاں میریاں ہجروں روم نیند جلدی آئی، ویکھنا سا نصیب نہ ہویا بخت بلند ستارہ، ویکھ نہ گیا پیاری صورت تیرا باپ پیارا، پاک رسول الہی، میت کول اکیلا روے چم چم ہنجو جاری، میرے آقا جناب محمد الرسول اللہ، ایک بار پھر کو صلی اللہ علیہ وسلم جوان ہو گئے، نبی بن گئے، 13 سال مکے رہے، پھر مدینے چلے گئے، 8 سال بعد رب نے مکہ فتح کیتا۔ میرے آقا مدینے و مکے آ رہے ہیں، کنے صحابہ نال پتہ ہے کسے نو 10,000 تے چل دیا میرے محمد دا گدر ابوا تو ہو گیا۔ حضرت انس فرما دینے رضی اللہ عنہ، آمنہ بلال ایک قبر تے کھڑے ہو گئے، زار نبیو جایا کرو ماں باپ دیاں قبروں تے جایا کرو، بھولیا نہ کرو، ماں باپ نو بھلایا نہ کرو۔ ابن ماجہ دی حدیث ہے، میری سرکار فرما دنے دیڑا بندہ ہر جمعے ماں یا ابو دی قبر تے جائے گا، ماں باپ دی قبر دی زیارت کرے گا، اللہ انہوں ماں باپ دے اکج فرما بردار بیٹا لکھ دیں گے تے اللہ دے گناہ بھی معاف فرما دیں گے۔ زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امہی فبکا وابکا من حولہ، سرکار اپنی ماں دی قبر دی زیارت کر دینے، ماں دی قبر تے جا کے کھڑے ہو گئے، نبی پاک رون لگ پہ، زارو قطار رون لگ پہ، نبی پاک نے روئے، انس صحابی فرما دینے، نبی پاک نوے کے آپ دے صحابہ بھی رون لگ پہ، آپ دے جانسار بھی رون لگ پہ، آپ دے وفادار بھی رون لگ پہ، صحابہ کہندے نے سونے کی دی قبر ہے، میرے آقا فرما دے نے او میرے صحابہ اے اس ماں آمنہ دی قبر ہے جڑی 6 سال دی عمر اچ محمد نو جدائیاں دے گئی سی صلی اللہ علیہ وسلم۔ قصہ مختصر، بات لمبی ہو رہی ہے، اماں جی ایمن قافلہ لٹیا گیا، بولو نکل جیا قافلہ لٹیا گیا، قافلہ ویراڑ ہو گیا، قافلہ لٹیا گیا، میرا محمد یتیم ہو گیا، ماں دا سایہ بھی اٹھ گیا، ماں دیا محبت تو بھی میرا محبوب معروم ہو گیا، ماں دیا شفقت تو بھی میرا مصطفیٰ معروم ہو گیا۔ علم یجدکا، ذرا پڑھو نا قرآن، علم یجدکا یتیم فآوا،
باپ تے پہلے ہی چھڑ گیا اج ماں دے سائے بھی اٹھ گئے ام ایمن اگلی پکڑی ہے میرے مصطفیٰ علیہ السلام دی تے روندی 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 لے کے میرے محمد نو مکے پہنچ جاندی ہے صلی اللہ علیہ وسلم تے لے جا کے سردار عبد المطلب دے حوالے کر دے دیئے لائے عبد المطلب آمنہ بھی ساتھ چھٹ گئی ہے آمنہ بھی جدائیاں دے گئی ہے محمد مادیاں بھی شفقتہ تو محروم ہو گیا ہے صلی اللہ علیہ وسلم تے میاں سردار عبد المطلب پہلے ہی بڑا دکھی ہے عبداللہ بھی جدائی اندر سردار عبد المطلب پہلے ہی بڑا غمگین ہے عبداللہ دی وفات دی وجہ تو پہلے ہی بڑا پریشان ہے پہلے ہی بڑا دکھی ہے اپنے پوترے محمد دے بارے عبداللہ دی جدائی دی وجہ تو سردار پہلے ہی بڑا دکھیار ہے تے اور زیادہ پریشان ہو گیا آمنہ دی وفات دی خبر سن کے سردار عبد المطلب اور زیادہ دکھی ہو گیا سردار عبد المطلب نے میرے محمد سینے لا لیا صلی اللہ علیہ وسلم اور پیار کریا کر یتیمانال محبت کریا کر یتیمانال سردار عبد المطلب رج کے میرے محمد نال پیار کر دائے رج کے میرے مصطفیٰ نال محبت کر دائے دو سال رج کے عبد المطلب نے میرے مصطفیٰ نال پیار کیتے اور میں پڑھیا سیرت دیاں کتاباں اندر سردار عبد المطلب واسطے بیت اللہ دے سائے اندر ایک فرش بچھایا جاندہ تے عبد المطلب دی عظمت دے پیش نظر او فرش تے کوئی نہ بیندہ آپ دے بیٹے وچوں سونے محمد 7-8 سال عمر میرے پاک محمد دی صلی اللہ علیہ وسلم بچیاں نال کھیل دے آ کے اس فرش دے اتے بہ جاندے تے آ دے چاچے میرے مصطفیٰ دے چاچے عبداللہ دے بھرا عبد المطلب دے بیٹھے میرے مصطفیٰ نو تھلے اتارن دی کوشش کر دینے تے عبد المطلب میرے مصطفیٰ نو پھڑ کے سینے نہ لا لینا تے آکھیا کردا میرے پتروں میرے بیٹے ہو انہوں تھلے نہ اتارو یہ دی عظمت بڑی نرالی ہے عبد المطلب نے 2 سال رج کے پیار کیتے میرے مصطفیٰ دی عمر 8 سال 2 مہینے 10 دن کنے سال موجود ہو حاضر ہو کہ چلے گئے ہو کتے اتھے ہی ہو نا بولو ذرا کنے سال عمر 8 سال 2 مہینے 10 دن علم یجد کا یتیم فآوا اللہ دیا مرضیاں میرا مصطفیٰ دادے دی محبت تمہیں معروم ہو گیا کیوں جی دادا بھی ساتھ چھڑ گیا عبد المطلب بھی اللہ کھول چلا گیا ہائے حالی میرا مصطفیٰ پیدا نہیں ہویا باپ فوت ہو گیا 6 سال دی عمر اندر آمنہ جدائیاں دے گئی 8 سال دی عمر اندر دادا بھی جدائیاں دے گیا اے پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا کیا جی علم یجد کا پڑھو نظر یتیمن فآوا کہنے والا کہندہ ہے
پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا، گھٹنوں چلے تو دادا عدم کو رونا تھا، چلنے لگے تو مادر و ام ہو گئے جدا، ہر ایک سایہ سر سے یوں اٹھتا چلا گیا، سائے پسند آئے نہ پروردگار کو، سایہ والیو سائے پسند آئے نہ پروردگار کو، بے سایہ کر دیا اس سایہ دار کو، دادا بھی فوت ہو گیا، دادے دی وفات دے بعد شفیق چاچا ابو طالب میرے محمد دا کفیل بن گیا۔ کون کفیل بن گیا؟ ابو طالب۔ ابو طالب بھی بڑا پیار کردا ہے، ابو طالب بھی میرے محمد نال بڑیاں محبتاں کردا ہے صلی اللہ علیہ وسلم، بلکہ میں بخاری اندر پڑھے ہیں جدو میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے آندے، ابو طالب میرے مصطفیٰ نو ویندا، ابو طالب میرے مصطفیٰ والے تکدا تے اٹھ کے کھڑا ہو جاندا تے ابو طالب آندا ہے وَأَبْيَضَ يُسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ۔ کون ہے سبحان اللہ؟ ابو طالب نعتاں پڑھدا ہے، قصیدے پڑھدا ہے، میرے محبوب دیاں تعریفاں وَأَبْيَضَ يُسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ وَأَبْيَضَ يُسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ شمال الیتامى عصمة للأرامل۔ ابو طالب آندا ہے محمد اچھی کہو نا، تیرا چہرہ بڑا سنکھا ہے، تیرا چہرہ بڑا سونا ہے محمد، اینا سونا چہرہ تیرا، بارش نہ آئے می نہ پوے قحط پہ جان، آسمان تو چھٹ نہ آئے بارش دا قطرہ نہ آئے، سونیا تیرا چہرہ آسمان وال اٹھے، اللہ تیرے چہرے نو ویکھ کے آسمان تو بارش نازل فرما دیں دے۔ ابن عساکر اندر میں پڑھیا ایک بندہ جلحمہ بن عرفتا ایک خود بیان کردہ ہے میں بہت زیادہ مکے اندر جایا کردہ سا، اللہ تو بھی مکے لے جائے، میں بہت زیادہ مکے جایا کردہ سا، میں ایک دفعہ مکے گیا، قرآن سننا جے، میں ایک دفعہ مکے گیا تے مکے اندر قحط پہ ہوئے میں، مکے اندر قحط سالیاں، مکے اندر فاقے ہی فاقے، بارش بند، لوگ پریشان نے، بندے مر رہے نے، جانور مر رہے نے، تے مکے دے سارے لوگ جڑ کے ابو طالب کول چلے گئے تے جا کے آندے نے ابو طالب تو جاننا ہے بارش بند ہو گئی، بندے مر رہے نے، مال ڈنگر تباہ ہو رہے ہیں، ابو طالب اللہ کے دعا کر دے ہو اللہ بارش نازل کر دے، چونیاں والے ادگر تو آن والے ذرا توجہ نال سننا، جلحمہ بن عرفتا کہندا ہے میں اپنی
अखां नाल वेख रहा सा। अबू तालिब उथों उठिया, एक निक्के दे बच्चे दी बांह पकड़ी जिदी उम्र 8-9 साल। ओदा चेहरा बड़ा सोहना है, सुभान अल्लाह। ओदा चेहरा बड़ा सुनखा है, ओदा चेहरा बड़ा खूबसूरत है, ओदा चेहरा बड़ा प्यारा है। इन्ना सोहना चेहरा आसमान दा चन भी ओदा मुकाबला नहीं कर सकता। एक सोने दे चेहरे वाले बच्चे दी बांह पकड़ ली सरदार अबू तालिब ने ते लैके बैतुल्ला दे कोल आ गया ते बैतुल्ला दे नाल उस बच्चे दी कंड ला दी। ओदा चेहरा आसमान वल बुलंद कर दिता ते अबू तालिब दा या अल्लाह असी ते बड़े ही गुनाहगार आ, असी ते बड़े ही खताकार आ, असी ते बड़े ही पापी ते मुजरिम ते कसूरवार आ। या अल्लाह बारिश बंद हो गई है। या अल्लाह ऐ जेड़ा सोने चेहरे वाला लैके आया ये चेहरे नू वेख के बारिश पा दे। या अल्लाह वेखते सही किड्डा सोहना चेहरा लैके आया, वेखते सही किड्डा प्यारा चेहरा लैके आया। अल्लाह वेख चेहरा किड्डा सोहना है, अल्लाह चेहरा किड्डा सुनखा है। रब्बा चेहरा किन्ना प्यारा है, चेहरा किन्ना खूबसूरत है। या अल्लाह ये सोहने चेहरे नू वेख के बारिश पा दे। जल हमा बिन अरफता बयान करदा है हाली सरदार अबू तालिब दे हाथ उठे ही सन, अल्लाह ने दुआ कबूल कर ली। उसे वेले रब ने इन्नी बारिश पाई कि पूरे मक्के अंदर सैलाब आ गया। मेरे मुस्तफा दा चेहरा आखिरी गल्लां कर रहा वा, आसमान वाल उठे ते रब मींह पा देवे। तेरा मैनू होर गल करन दिओ। मेरे मुस्तफा दा चेहरा आसमान वाल उठे ते रब किबला बदल दे। जरा कहना सुभान अल्लाह। रब किबला ऊंची बोलो, रब किबला। मैं कोलू नहीं कह रहा, कुरान आंदा है कद नरात क़ल्ब वजहिका फी समाई ना बोलिया जे, ना बोलिया जे, किते नेकियां लिखियां जान तुहाडियां। कद नारा तक़ल्लुब वजहिका फी समाई फलनुवल्लियन्नका क़िबलतन तर्ज़ाहा। जराई को देना मैं रज के कुरान पढ़ लवा, जरा चस आ जाए मेरे कुरान पढ़न लग्या ते इन्हां नूं सुनन लग्या। कद नरात क़ल्ब, कहो सुभान अल्लाह, ऊंची कहो सुभान अल्लाह। कद नरा कद नरा कद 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 नरात क़ल्ब वजहिका फी समाई फलनुवल्लियन्नका क़िबलतन तर्ज़ाहा। ताई ते मैं कहना रहना बिन दे के फिदा है हर कोई दीदार का आलम क्या होगा। जरा कह दो ना सुभान अल्लाह। और बिन दे के फिदा है हर कोई, बिन दे के फिदा है। जरा मेरे नाल सरकार दी नात पढ़ते जाओ। बिन दे के फिदा है हर कोई दीदार का आलम क्या होगा। जब जुल्फ का जिक्र है कुरान में रुखसार का आलम क्या होगा।
ہوگا. تائیں تے قاری اکبر اسد کہندا رہندا ہے دل نبی دے نظارے کولو رجدئی نہیں. جے نظارہ مصطفیٰ دی گل پوچھنی تے صدیق نو پوچھ. ہاں جی جنہیں گود چ مصطفیٰ دا سر رکھے ہے تے اڈی تے 7 بار بار ڈنگ مار دے تے صدیق کہندا چلا جا رہا دل نبی دے نظارے کول. ذرا پیار نال بولو نا دل نبی دے نظارے کول رجدئی نہیں. دل نبی دے نظارے کول رجدئی نہیں. یا اللہ کدی کڑی روک دے ہوئے اج میں ریچھاں لا دیاں. دل نبی دے نظارے کول رجدئی نہیں. سونا اے ہو جیا جگ وچ لبدئی نہیں. پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدئی نہیں. سونے میں تیری محبت دا بڑا مشکور ہاں. آخری گل کر کے میں مکاواں. ابو طالب نے رج کے میرے محمد نال پیار کیتے صلی اللہ علیہ وسلم. 12 سال 2 مہینے تے 10 دن عمر میرے سونے محمد دی صلی اللہ علیہ وسلم. ابو طالب تجارت واسطے شام دی تیاری کردہ ہے. اونٹ تیار کردہ ہے, سامان تیار کردہ ہے. میرے آقا رون لگ پہ. ابو طالب آندہ ہے بھتیجا کیوں رونا ہے؟ آپ فرماندے نے ابو طالب اے میرے چچا ماں بھی جدائیاں دے گئی, باپ بھی چھڑ گیا, دادا بھی دنیا تو چلا گیا. ابو طالب تو شام چلا جائے گا تے مکے اندر تیرے علاوہ میرا اور کون ہے؟ ابو طالب میرے سر تے کون دستے شفقت رکھے گا؟ تے چاچے نو رحم آ گیا. میرے مصطفیٰ نو بھی نال لے لیا. کئی دنہ دا سفر کیتا. میں شارٹ کارڈ کر رہا ہوں. شام دے قریب ایک شہر بسرا اوتھے جا کے قافلہ ٹھہر گیا تے نال ہی ایک راہب دا گرجا بحیرہ راہب. اینو پتہ لگا اے دوڑ کے آیا, آ کے سارے قافلے والیاں نو ویندا تے بحیرہ میرے محمد نو بھی ویندا ہے. ہائے ہائے بحیرہ میرے مصطفیٰ نو بھی ویندا ہے صلی اللہ علیہ وسلم. واپس چلا گیا, دوبارہ پیغام بھیج دے اوے قافلے والے ہو تہاڈی ساریاں دی دعوت میرے گھر اندر ہے. پہلے تے دعوت کدی نہیں پکائی سی, پہلے بھی تے اتھوی لنگ دے سا نہ کدی ملن نہیں آیا سی. آندہ ہے آج تھوڑی دعوت میرے گھر اندر. قافلے والے ہو سارے آیا جے, کسے نو چھڑ کے نہ آیا جے, سارے آ گئے. میرے مصطفیٰ چونکہ عمر اندر ان سارے نالو چھوٹے سن, اپنے سامان دی راکھی بٹھائے, سارے آ گئے. میرے مصطفیٰ تو علاوہ بولو سارے آ گئے, پر او نہیں آیا جدی خاطر انہوں بلایا گیا ہے, جدی خاطر دعوتاں پکائیاں گئیاں نے. بحیران دے مکے والے ہو سارے آئے ہو, آدھے جی بالکل سارے آ گئے ہیں, آدھے چنگی طرح ویکھ لو, آدھے نے جناب سارے آ گئے ہیں. ایک چھوٹا دیا بچہ ہے انہوں سامان دی حفاظت اندر سامان دی راکھی بٹھائے. اب بحیران دے او مکے والے ہو زیادتیاں نہ کرو, بے انصافیاں نہ کرو, اس بچے نو ہی بلا لو. میرے مصطفیٰ علیہ السلام تشریف لے آندے نے تے کھانے دا انتظام دعوت دا بندوبست ایک درخت دے تھلے کیتا جاندا ہے تے اے سارے درخت دے تھلے بہ گئے, ساری تھا ملی گئی. ذرا عظمت مصطفیٰ سننا,
ساری چھاں ملی گئی، میرے مصطفیٰ آئے تے آ کے میرے محمد دھپے ہی بہ گئے صلی اللہ علیہ وسلم۔ جدوں میرے مصطفیٰ دھپے بہ گئے تے او جڑا درخت او نہ ساریاں تو پھر کے او نہ ساریاں تو ہٹ کے تے میرے محمد تے سایہ کر دیندا ہے۔ اچھی کہہ دو صلی اللہ، قدم قدم پہ برکت، نفس نفس پر رحمت، جدھر جدھر کے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہی سہار ہوئی، جہاں جہاں گزر گیا میرے مصطفیٰ تے سایہ کر دیندہ ہے۔ قافلے والے حیران ہو گئے، ابو طالب بھی حیران ہو گیا، بحیرہ راہب بھی حیران ہو گیا۔ بحیرہ آندہ ہے قافلے والے ہو سچی گل دسیا دے، اے کدا بیٹا ہے، ایدہ باپ کون ہے؟ ابو طالب آندہ ہے میں ایدہ باپ ہاں۔ بحیرہ آندہ ہے جناب تو ایدہ باپ نہیں، میرے نال سچی گل کر۔ ابو طالب آندہ ہے بالکل ٹھیک ہے، اے میرا بھتیجا ہے، میرا ویر عبداللہ فوت ہو گیا ہے، اے او دا پتر ہے، پر مینوں تو دس ہوئے بحیرہ اے گلاں دا تینوں کیویں پتہ لگا؟ بحیرہ آندہ ہے او ابو طالب او مکے والے ہو، میں تورات دا عالم ہاں، انجیل دا عالم ہاں، زبور دا عالم ہاں، اے دیاں صفتاں تے اے دیاں خوبیاں اے دیاں عظمتاں میں پہلیاں کتاباں اندر پڑھ چکے آواں۔ اوہ مکے والے ہو تانوں مبارک ہوئے، اے کوئی عام بچہ نہیں، رب دا آخری نبی بنن والا جے۔ تے گل اگلی بھی سن لو، بحیران دے کعبہ دے رب دی قسمے، او قافلے والے ہو، او مکے والے ہو، او سردار ابو طالب، او گھاٹیاں ادھر میرے وال تکیا دے، او گھاٹیاں جدو تسی تھلے اتر رہے سو میں اپنی اکھاں نال ویکھ رہا سا، اتھوں دے جننے درخت سن تے جننے پتھر سن سارے جھک جھک کے محمد نو سلام پہ کر دے سن صلی اللہ۔ ابو طالب اتھو یہ نو واپس لے جا، شام نہ لے کے جائیں، اتھو دے یہودی یہ نو قتل کر دیں گے۔ اور میرا مصطفیٰ دنیا تے آیا نہیں، کتابہ اعلان کر رہی ہیں، نبی چرچے کر رہے ہیں، خدا تذکرے کر رہے ہیں، اے ہے میرا مصطفیٰ۔ علم یجد کا یتیمن فآوا۔ لو جی اللہ تعالیٰ سلامت رکھے، اتھو ہی اگلے جمعے شروع کر دیں آگے، ٹھیک ہے؟ اتھو ہی کریں گے انشاءاللہ، آؤ گے پھر 12:15 خطبہ شروع کرنا ہے۔ لو اللہ تعالیٰ سلامت رکھے، اللہ قبول فرمائے، اللہ بیماران شفا عطا فرمائے، اللہ دکھیاں دے دکھ دور فرمائے، جو فوت ہو گئے نے اللہ انہاں دے درجات بلند فرمائے، ایس مرکز نو اللہ آباد رکھے، جو جمعہ پڑھن واسطے آندے نے قریب تو دور تو اللہ قدم قدم تے گناہ معاف فرمائے، درجے بلند فرمائے، نیکیاں عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔